خطاب واسطے دعوت دینا مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب وہ اپنے مخصوص انداز دے اندر خطابات فرماندے نے جناب مولانا محمد نواز چیمہ صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ جس وقت سور کرنا دے اندر پھونکیا جائے گا، جو بھی آسمانہ دے اندر تے زمینہ دے اندر موجود ہے، سارے موت دی بے ہوشی وچ آ جان گے، الا من شاء اللہ، مگر جس نو اللہ پاک نے بچانا چاہیا۔ ثم نفخ فیہ اخری فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ پھر دوسرے مرتبہ پھونکیا جائے گا تو سارے لوگی اچانک اپنی قبراں دے وچوں نکل کھڑے ہون گے۔ معزز سامعین حضرات، چونکہ تسی نماز عشاء تو لے کے بڑے تسلسل دے نال خطباء علماء دے خطابات سماعت فرما رہے ہو، اللہ تہاڈا سب دا دل جمی نال بیٹھ کے دین اسلام نو سننا اپنی بارگاہ قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ اللہ الرحمن اس بدائی کے دی عظیم الشان 16ویں سالانہ کانفرنس دے بانی میری مراد مولانا عبدالحفیظ کوکب صاحب رحمت اللہ علیہ، اللہ انہ دے درجات بلند فرمائے، اور اس گلشن نو پانی دین والے ایدی آبیاری کرن والے انہ دے فرزند مولانا عبدالوحید کوکب صاحب، انہ دے رفقا ساتھی، اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ میں انہیں بیٹھا گل کر رہا سا، میں کیا الحمدللہ یہ کانفرنس جدوں یہ پودا جے لگایا سی تے پہلیاں کانفرنساں دے اندر میں تے قاری عبدالحفیظ صاحب اس کانفرنس دے مقررین ہونے سا۔ پہلی کانفرنس دوجی تیجی غالباً 3-4 سال مسلسل، اور الحمدللہ اے او پودا
جڑا ننھا پودا لگایا سی کوکب صاحب نے، آج الحمدللہ اے پودا بڑا ثمر آور ایک شجر بن چکے ہے۔ اللہ الرحمن اس شجر نو قائم رکھے، ایدہ فیض پورے علاقے دے اندر جاری فرمائے۔ اب آپ ساتھیو، میرے ذمہ جو عنوان لگ گیا ہے، میں کوشش کروں گا انہوں جس قدر ہو سکے اختصار دے نال عرض کراں، چونکہ تسی بڑا ٹائم دیتا ہے تو انہوں زیادہ آزمائش اور امتحان دے اندر نہ ڈالا۔ صحابہ کرام مسجد نبوی دے سین اندر بیٹھ کے قیامت دے آن دا ذکر کر رہے نے، گلاں کر رہے نے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم چوبارے تے نے آپ نے اوپروں چانکیا، فرمایا کی گلاں کر رہے ہو؟ اللہ دے رسول علیہ السلام جی، اسی قیامت دے برپا ہوندیاں آندیاں ظاہر قیامت قائم ہوندیاں گلاں کر رہے ہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت اس وقت تک قائم نہیں ہوئے گی جب تک بڑیاں 10 نشانیاں ظاہر نہ ہو گئیں۔ 10 بڑیاں نشانیاں جب تک ظاہر نہ ہو گئیاں قیامت نہیں آئے گی۔ چھوٹیاں نشانیاں کئی ظاہر ہو گئیاں نے، کئی ہو رہیاں نے، کئی ہونیاں نے، لیکن بڑیاں 10 نشانیاں۔ 3 مقام مشرق، مغرب اور جزیرہ عرب، انہا 3 مقام تے زمین دا تنس جانا، زمین تنسا دیتی جائے گی۔ ایک قیامت دیا بڑیاں علامتاں جو علامت، پھر زمین تے تمہیں دا پھیل جانا، بڑی علامت۔ پھر بڑیاں نشانیاں جو نشانیاں دابت الارض، قرآن نے یہی بیان کیتا ہے، دابت الارض، زمین جو ایک عجیب خلقت جانور دا نکلنا، کتھوں نکلے گا؟ لوگ بیت اللہ دا طواف کر کے صفا مروہ دی صحیح اندر مصروف ہونگے، تے صفا پہاڑی اے پھٹے گی، ایک آواز آئے گی، تے لوگاں دی توجہ صفا پہاڑی دے وال ہوئے گی۔ اوتھو ایک عجیب خلقت جانور نکلے گا، اپنی کمر نو چاڑدا ہویا، عام جانوراں تو او دی شکل و صورت خلقت ہٹ کے ہوئے گی، چونکہ قیامت دی بڑی علامت۔ پھر بات را توجہ فرمان دے جایا جے بڑیاں علامتاں دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرمان دے نے دجال دا زمین تے ظاہر ہونا، دجال دا زمین تے خروج کرنا۔ دجال کی یہ لفظ دجل دے وچوں اے دا مطلب ہے بہت بڑا دھوکے دین والا، دھوکا دین والا، دجل چو دجال مبالغے دا سیگا، بڑا دھوکا دین والا۔ اور دجال ایک فتنہ ہوئے گا لوگاں واسطے، آزمائش۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھ دینے تے میرے پیغمبر تشہد دے اندر درود پاک پڑھن تو بعد پڑھ دینے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا. اے دعا میرے پیغمبر ساری پڑھ دینے. پھر میرے پیغمبر اے بھی پڑھیا کر دینے اللہم انی اعوذ بکا من فتنۃ القبر ومن عذاب النار. اللہم انی اعوذ بکا من فتنۃ المسیح الدجال. میرے پیغمبر اے دعا بھی پڑھیا کر دینے در نبی پاک علیہ السلام نے مات دے اندر درود پاک تو بعد اے دعا پڑھیا کر دینے. اے دعا پڑھیا کرو جڑیاں میرے پیغمبر اسلام نے پڑھیاں نے. عام طور تے دعائیں چل گئی ہے درود شریف تو بعد رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، پھر اس تو بعد ربنا آتنا فی الدنیا حسنہ. یہ دعاواں عام رواج چل گیا ہے. بہرحال یہ دعاواں مینوں سامنے کوئی ایسی روایت نہیں آئی کہ نبی پاک علیہ السلام نے یہ قرآنی دعاواں نماز دے اندر پڑھیاں ہون. میں خود تشہد دی گل کر رہا ہوں، التحیات دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ دعاواں پڑھ دینے میں عرض کر دیتا ہے سونے پیغمبر یہ دعا پڑھیا کر دینے تے فتنہ دجال تو اللہ پاک دی پناہ منگیا کر دینے. فتنہ دجال تو اللہ پاک دی پناہ طلب کریا کر دینے. اور بات تیرا توجہ فرما دے جایا جے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دجال دے فتنے تو اللہ دی پناہ پہ منگ دینے. دجال ایک لوگاں دے واسطے بہت بڑی ازمائش تے بڑا وڈا فتنہ ہوئے گا. دجال چیز کی ذرا توجہ فرما دے جایا جے. حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ اے شام دے علاقے دے رہن والے عیسائی مذہب دے بندے نے. آپ فرما دے نے اسی 30 دے قریب بندے سمندر دے اندر کشتی تے سوار ہوئے ہیں. ساڈی کشتی ایک مہینہ جڑی ہے طوفانہ دے اندر کری رہی ہے. ایک مہینے تو بعد طوفانہ دے وچوں نکلی ہے. سمندر دے جزیرے دے نال جا کے لگ دی ہے. اسی اتھوں نکلنے ہیں بڑی کشتی چوں نکلے تے چھوٹی کشتی بڑی کشتی چوں باہر کڈی ہے. جڑی تھوڑے پانی دے اندر چل جائے او دے تے بیٹھے ہیں تے جزیرے دے نال جا کے لائی ہے. جزیرے دے اندر جا کے نکلے ہیں. ایتھے جزیرہ جڑا درخت ہی درخت نے بڑے کنے درخت نے. اسی اتر کے جس ویلے درختاں دے وچوں گزرنے آ پہ سانو سامنے ایک جانور نظر آیا. او دے تے جت بڑی ہے وال اینے نے سانو نہیں پتا چل رہا او دا منہ کدھر ہے او دی دم کدھر ہے. اسی گھبرا گئے کوئی بلا نہ ہوئے تے اساں پوچھیا تو کون ہے؟ کہندا انا جساس، میں جاسوس ہاں. کدا جاسوس ہے؟ کہندا چھوڑو اگے چلو. اگے سانو ایک ولگن نظر آئی. اے صحیح مسلم دی روایت پیش کر رہے ہیں. حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ فرما دینے کہ اسی ساتھی اگے چلنے آں. سانو ایک ولگن نظر آئی ہے تے ولگن دے وچوں اساں دوروں دیکھے آں ایک بندہ اس طرح اوپر ہوا دے اندر چھلانگ لگاندا ہے. اتوں پھر نیچے آ جاندا ہے، پھر اچھلدا ہے، پھر نیچے آ جاندا ہے. جدوں اسی او دے قریب پہنچنے آں ساڈی آواز سندا دیکھدا تے ساکن ہو جاندا ہے. اساں دیکھے آں او بندہ بڑا جوان آدمی ہے، قد آور بندہ ہے. وہ قد آور بندہ ہے تے او دی خیفیت کی ہے او دے دونے ہتھانوں گردن دے پیچھے رکھ کے تے جھگڑ دیتا گیا ہے. او دے پیرانوں ٹیڑیاں کر کے تے گٹیاں دے کول لوہے دے سریے دے نال جکڑ دیتا گیا ہے. اساں ویکھیا کہ او دی ایک اکھ سجا ڈیلا جڑا ہے اس طرح باہر پھلیا جویں انگور دا دانا اتے رکھیا ہوندا ہے.
آئے اے طریقے نہ اساں دیکھیا سی حیران ہو گئے اساں پوچھیا تو کون ہے کہندا میں نہیں دساں گا میں کون ہاں جب تک تسی میرے کو سوالاں دا جواب نہیں دیو گے سب تو پہلا میرا سوال ہے کہ دسو کیڑے علاقے چوں آئے ہو اے شام دے علاقے چوں آئے ہاں کہندا دسو کہ شام دے علاقے دے اندر فلانا چشمہ جاری ہے یا خشک ہو گیا ہے کہندے نے چشمہ جاری ہے لوکی او دے پانی تو ہاں فائدہ اٹھا رہے نے آپ پیندے نے سواریاں نو جانوراں نو پیلاندے نے تے کھیتیاں نو سیراب کر دے نے کہندا اچھا دوسرا سوال ہے وے ایک اے دے بارے سن کے کہندا ایک وقت آئے گا کہ خشک ہو جائے گا اے چشمہ خشک ہو جائے گا دوسرا میرا سوال ہے وے فلانا جیڑا باغے دسو سک گیا یا پھل دے رہا کہندے نے پھل دے رہا ہے کہندا ایک وقت آئے گا کہ باغ خشک ہو جائے گا اے درخت دا پھل دینا چیدہ پھل دینا چھوڑ دین گے اے درخت سک کے ٹینگر بن جان گے اچھا تیسرا میرا سوال ہے وے فلانا دریا چل رہا یا خشک ہو گیا ہے کہندے نے چل رہا کہندا ایک وقت آئے گا خشک ہو جائے گا اچھا یہ تے دسو کہ عرب دے اندر کوئی بندہ ایسا آیا ہوئے جن نے آخر الزمان پیغمبر ہوم دا دعویٰ کیتا ہوئے حضرت تمیم داری کہندے نے میں جواب دیتا کہ چونکہ اسی عرب دے رہن والے نہیں حجاز دے رہن والے نہیں البتہ ساڑے علاقے اندر عالمی منڈی ہے عرب دے بڑے بوپاری تے تاجر ہوتے آندے نے مال خریدن تے بیچن دے واسطے آندے نے انہاں دے کولو سنیا کہ انہاں دے علاقے دے اندر ایک بندہ محمد بن عبداللہ انہیں دعویٰ کیتا کہ میں اللہ دا آخری پیغمبر صلی اللہ علیہ وسلم ہاں آگا لے کے اندہ بالکل ٹھیک ہے درست ہے ہون سنو میں کون ہاں میں ہاں دجال جناب تمیم داری فرماندے نے کہندہ میں ہاں دجال قرب قیامت اتھو نکلاں گا زمین دے سارے علاقے آتے پھراں گا انہوں مسیح کہندے نے نا تے جناب عیسیٰ علیہ السلام نے مسیح کہندے نے مسیح لفظ مسے چو ہاتھ پھیرنا یعنی مسے دا مطلب ہوندہ پھیرنا پھرنا پھیرنا انہوں مسیح اس واسطے کہندے نے ساری زمین تے پھرے گا عیسیٰ علیہ السلام نو مسیح اس واسطے کہندے نے او بیماراں کوڑے آتے ہاتھ پھیر دے اللہ شفا عطا کر دیندہ تو بات نہ توجہ فرماندے نہ آجے کہ دجال کہندہ میں دجال اکبر ہاں اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت تو پہلے تری دجال آن گے انہا تریاں دجالاں دے بیچوں اے آخری دجال ہے جنہوں دجال اکبر کہندے نے سب تو بڑا دجال ہے اس بندے نو اللہ پاک کچھ اختیارات دے وے گا لوگاں دی ازمائش دے واسطے اللہ پاک انہوں کچھ اختیارات دے وے گا اور اے دجال آپ کہندہ ہے میں قرب قیامت نکلاں گا تے ساری زمین تے پھیلاں گا حضرت تمیم داری کہندے نے جدوں میں اے دے تو باتاں سنیاں میں سدھا مدینے دے اندر آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آکے ملیا سونے پیغمبر دا میں کلمہ پڑھنا تیلا سارا واقعہ سنا دینا میرے پیغمبر دا چہرہ خوشی دے نال چمک اٹھیا اے بلال جی آقا سونیا فرمایا جلدی نہ لوکانوں کٹھیاں کر دیتے حضرت بلال نے ندا کر دیتی ہے الصلاۃ الجامع الصلاۃ الجامع لوگو جمع ہو جاؤ لوگو جمع ہو جاؤ لوگو جمع ہو جاؤ صحابہ اکرام نے آواز سنیتے اپنیاں دکاناں بند کر کے دے کراں چوں آئے نے مسجد پری جاندی ہے تے میرے پیغمبر نے صلی اللہ علیہ وسلم ممبر تے آئے نے سونے پیغمبر فرماندے نے اے میرے پیارے صحابہ اب بندہ تمیم داری ہے عیسائی مذہب دا سی شام دے وچوں چلے تے سمندر دے سفر تے چلے اس طریقے نہ جزیرے دے اندر گیا اے دجال نو اپنی آنکھاں دے نہ دیکھ کے آیا اے میرے پیارے صحابہ اے دے تو دجال دے بارے سن لو اے بالکل
جڑا اینی چشمدید گواہ اوہی چیزاں بیان کر رہا جو میں اللہ پاک دی وحی دینا توانوں پہلے او دے بارے دس چکے آواں۔ دجال، دجال اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، آپ فرماندے نے دجال دی بات کر رہے ہیں، دجال دے بارے سنیا جے سونے پیغمبر فرماندے نے چاری، آپ فرماندے نے ایک اتھو نکلے گا جدو حضرت تمیم داری نے دسیا میں جزیرے ویکھ کے آیا، میرے پیغمبر فرماندے نے او شام دا جزیرہ، شام دا، نبی علیہ السلام نے ایک دفعہ کہہ دیتا شام دا جزیرہ، تھوڑی دیر گزری آپ فرما دے رہے نہیں او عراق دا جزیرہ ہے، عراق دا جزیرہ ہے۔ اے ہن گلتے غور کرے آجے ایک ہی گل ہے، اے گل ذرا سمجھن والی ہے۔ نبی پاک علیہ السلام کوئی گل اللہ دی وحی تو بغیر کر دے، اے گل دی کئیاں لوگاں نو سمجھ نہیں ہوندی، اے گل ذرا سمجھا جے، بڑی اہم ترین گل جے۔ اللہ پاک فرماندے نے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ تھوڑی جماعت بریک تے کرے آجے، پاری بڑی تھوڑی بریک کرے آجے۔ اللہ پاک دا قرآن، اللہ پاک دا قرآن، قرآن پاک نے بیان کر دیتا ہے، اللہ پاک فرماندے نے میرا پیغمبر اللہ میری وحی تو بغیر کو بات نہیں کر دے، اور سونے پیغمبر اللہ دی وحی تو بغیر نہیں بول دے۔ وحی دیاں کئی قسماں نے، کدی جبریل اپنی اصلی شکل دے اندر وحی لے کے آئے نے، کدی حضرت دہیا قلبی دی شکل وے وحی لے کے آئے، کدی اجنبی بندے دی شکل وے وحی لے کے آئے، کدی جبریل نظر نہیں آئے تے بات کرنا دے اندر پئی ہے، کدی میرے پیغمبر دے سین اندر القاء کیتا گیا وہی ہے، کدی میرے پیغمبر ستے نے خواب آیا تے وہی ہے، کدی میرے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے اجتہاد کیتا تے وہی ہے۔ آج یہ قسم نبی پاک علیہ السلام جڑی بھی گل دین وے کیتی ہے اللہ دی وحی نال کیتی ہے، وحی دیاں قسمہ چو کسے نہ کسے قسم نہ کیتی ہے، اور بات کر لگا ماں اجتہاد دی بات کر لگا پیغمبر دا اجتہاد وہی ہے۔ اجتہاد کے اندر نے کہ کوشش کر کے مسئلے دا حل کرنا، میرے پیغمبر نے اجتہاد کیتا، سونے پیغمبر نے اجتہاد کیتا ہے۔ یہ بندہ شام دے علاقے چوں آئے ہے، شام دے علاقے اندر سمندر دے اندر کشتی تے بیٹھے ہے، اور جزیرہ بھی ہوئے گا تے شام دا ہوئے گا، لیکن میرے پیغمبر نے پہلو اجتہاد دے نال شام دا جزیرہ کہہ دیتا ہے۔ امتیاں دے تے نبی دے اجتہاد دا زمین اسمان دا فرق ہے، امتیاں نو اجتہاد اندر غلطی لگے اتے وہی نہیں ہوندی، اصلاح نہیں ہوندی۔ اگر میرے پیغمبر دے اجتہاد دا فرق ہے، سونے پیغمبر اجتہاد نہ کو بات کر دینے، اگر میرے پیغمبر دا اجتہاد درست نہیں، اسمان تو وہی آندی ہے تے اللہ اتحاد نو دست بنا کے تے وہی دی قسم بنا دیندا ہے۔ میرے پیغمبر نے پہلا اتحاد دے نال کہہ دیتا ہے شام دا جزیرہ ہے، پھر میرے پیغمبر دی درستگی دی واسطے وہی آ گئی ہے، سونیا شام دا نہیں وہ عراق دا جزیرہ ہے۔ اسے واسطے میرے پیغمبر نے 2 مرتبہ تاکید فرما دیتا، او شام دا جزیرہ، او عراق دا جزیرہ، عراق دا جزیرہ جتھے دجال اس وقت موجود ہے۔ تو دجال دے بارے بات کر رہے ہیں، میرے پیغمبر فرما دینے جس ویلے نکلے گا سب تو پہلے خراسان دے صوبے وچ آئے گا، خراسان دے علاقے وچ آئے گا، او دے تو بعد اصفہان دے اندر آئے گا۔ اصفہان دا 70,000 یہودی، 70,000 یہودی جنہ دے اتے سب چادرہ ہون گیاں، بعد نے ادھا مانا کالیاں چادرہ بھی کیتا ہے، زیادہ تر مانا سب چادرہ۔
انہاں دے اتے سب چادراں ہون گیاں، سب چادراں ہون گیاں تے اسبہان کہہ لو یا اسفہان کہہ لو، اتھوں دے یہودی دے نال ہون گے، ایدی فوج بن کے تے ایدی طرفوں لوکاں نال لڑائی کرنگے۔ میرے پیغمبر فرماندے نے 70,000 یہودی سب چادراں والے ایدے نال ٹرنگے۔ یہ صحیح مسلم دی روایت۔ ایتھے ایک بات کراں، اہل حدیث کون ہوندا ہے جڑا علمی بددیانتی نہ کرے؟ اسی بددیانت نہیں، یہ یاد رکھو، اسی بددیانت نہیں۔ اگر کوئی ایسا مسئلہ ہے جڑا اسی کر رہے ہیں قرآن حدیث چو ثابت نہیں، سانوں کو کہہ دے کہ یہ ثابت نہیں، اسی بددیانتی نہیں کر دے کہ ساڑھے مسلک دی گل، اسی ایمانداری نال کہنے ہیں تحقیق کرنے ہیں، جے نال لبا تے چھڑ دے آنگے۔ اسی دیانتدار لوگ ہیں، عقائد ایمان دے معاملے اندر دیانتدار لوگ ہیں۔ ہن علمی دیانت دی گل کرنا کئی دا معنی کر دے نے کہ او جڑے دجال دے ساتھی ہون گے او پاکستان دے سبز پگڑیاں لے ہون گے، بہت بڑا بہتان ہے اور من کڑتے بات ہے، بالکل علمی بددیانتی ہے جڑا بھی کرے، قطعی طور تے گل ٹھیک نہیں۔ او پاکستان دے بریلوی نہیں تے نہ سبز پگڑیاں لے، اسفہان دے یہودی نے تے پگڑی نہیں چادراں نے۔ جڑی گل دیانتداری دی ہے، دیانتداری دی۔ اس واسطے میرے دوستو تے ویروں میں بات عرض کر دیتی ہے، کیوں؟ اسی لوکاں نو چڑھانا نہیں چاہندے، اسی لوکاں نو دین سنا کے اللہ دا دین منانا چاہنے ہیں، سڑا چڑھانا مقصد نہیں۔ اللہ اکبر۔ تو بات را توجہ فرمان دینا یا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے 40 دن دجال زمین تے پھرے گا، ایدہ پہلا دن ہوئے گا 1 سال دے برابر، دوجہ دن ہوئے گا مہینے دے برابر، تیسرا دن ہوئے گا ہفتے دے برابر، باقی دن عام دنوں دے برابر ہون گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ، سبحان اللہ، صحابہ دی مقدس جماعت دیاں سوچاں بھی بڑیاں مقدس نے، عرض کر دینے آقا سونیا جڑا 1 دن 1 سال دا ہوئے گا، وہ دن ساڑیاں نمازاں دا کی بنے گا؟ نبی پاک علیہ السلام فرمان دینے چونکہ وہ دن 1 سال دا دن ہونا ہے، وہ دن تساں نمازاں بھی پڑھنیاں نے تے پورے سال دیاں پڑھنیاں نے۔ ٹائم دا اندازہ لا لے آجے کہ زور کڑے ٹائم تے زور تے اثر دا کنا فرق ہے، اثر تو مغرب دا کنا فرق ہے، مغرب تو عشاء دا کنا فرق ہے، عشاء تو فجر دا کنا فرق ہے۔ فرمایا جنہ فرق ہے اندازے دے نال پورے سال دیاں نمازاں اس 1 دن اندر تسی ادا کرو گے۔ اسی طرح مہینے دا جڑا دینے مہینے دیاں نمازاں پڑھو گے۔ دسنا کی چاہنا کہ میرے پیغمبر دے صحابہ دی سوچ کنی مقدس ہے۔ اور بات تے غور کرے آجے 40 دن دنیا تے رہے گا، 40 دن اس طرح دنیا تے پھرے گا 40 دن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے ہر شہر تے ہر بستی دے اندر جائے گا، آپ فرمان دینے ایدی پیشانی تے لکھیا ہوئے گا کاف فا را، انہوں پڑھیا بھی پڑھ لے گا تے ان پڑھ بھی پڑھ لے گا۔ ہن سوچے ناری گال لے جدوں دی پیشانی تے لکھے ہیں کافر تے پھر لوکی انہوں منن گے کس طرح؟ بڑے منن آلے۔ سگریٹ دی ڈبی تے لکھیا ہوندہ ہے صحت کے لیے مضر ہے، دل اور کینسر کی بیماریوں کا باعث ہے، کیا؟ سگریٹ لکھیا ہوندہ ہے نا، بولو لکھیا ہے نا۔ چلو نہ پڑھا دی گال چھڑو، جڑے پڑھے نے وہ تے اتے پڑھ دے نا سگریٹ ڈبی تے کہ آنے سگریٹ پین لگا ماں اے میری طبیعت صحت واسطے مضر ہے، نقصان دے چیز ہے، ایدی وجہ تو میں دل دا اٹیک ہو سکتا ہے، ایدی وجہ تو کینسر بھی میرے جسم اندر پھیل سکتا ہے، زہر۔ باوجود اتے لکھیا پڑھ کے پھر بھی کہنا ہے جڑی سب تو مہنگی ڈبی ہے او دے، کیوں بھی ہن
لکھیا پڑھ کے بھی گمراہی والے پاسے گیا کہ نہیں بندہ انجی انہوں بھی منن والے ہون گے جویں سگرٹ نو منن والے پڑھ کے پھر منن ڈے اسی طرح دجال دے پیشانی تے متھے تے کافر لکھیا ہوئے گا انہوں بھی پڑھ کے تے لوکی اسی طرح منن کے بات طرح توجہ فرمان دے ڈایا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمان دے نے آپ فرمان دے نے جڑی بستی دے اندر جائے گا انہاں نو کہے گا منو رب منو میں تواڈا رب ہاں ایک بستی اندر آئے گا انہاں نو کہے گا میں تواڈا رب ہاں منو رب تسلیم کرو او کہن گے نہیں تو تے دجال کافر ہے تیری پیشانی تے لکھیا ہے انہاں دی بستی دی زمین نو آڈر دے گا زمین خشک ہو جا زمین خشک ہو گئی ہے جنیاں فصلاں نے سک گئیاں نے درخت سک گئے نے حتیٰ کہ انہاں دے جنوراں دے کھام دے واسطے پٹھے بھی باقی نہیں رہے وہ بھی سک گئے نے تے فصلاں بھی سک گئیاں نے بڑے امتحان تے آزمائش دے اندر او لوکی پہ گئے نے دوجی بستی اندر جائے گا تے کہے گا مینوں رب مان لو انہاں نو خبر مل جائے گی فلانیاں نہیں منیا ویکھو تے بڑے اختیار والے کہ انہاں دی بستی نو خشک کر گیا اینوں من لین گے حکم دے گا زمینے اپنے وچوں انار بار نکال دے فصلاں اگن گیاں بڑی جلدی پاکے تیار ہو گئیاں نے کھا بڑا سونا اگیا لوکاں دے ڈنگر لوکاں دے جانور ڈنگر رج کے آئے نے تے دودھ بڑا پے دیندے نے لوکیے دے پیچھے لگ جان گے پیچھے کیا بات ہے ساڈا تے نہ رزق ہی وداعت ہے جویں اج کل کئی آندے نے فلانا بابا ٹھیک ہے سانو پتہ ہے نمازاں نہیں پڑھدا سانو پتہ ہے سگرٹ پیندا ہے سانو پتہ ہے نسوار کھاندا ہے سانو پتہ ہے وہ کام سارے بھڑے کردا ہے لیکن جے جھوٹا ہوندا تے او دے تویز نہ ساڈا کاروبار کیوں چل جاندا لہذا وہ تویز نہ کاروبار چل گیا بھابیو ایویں مارن ڈے ہو بابا سچا ہے بابا سچا ہے وہ تویز ایکو تویز نہ ویکھ لے کاروبار لہراں بہراں ہو گئیاں نے کوٹھیاں پا لیاں نے گڈیاں آ گئیاں نے زمیناں خرید لیاں نے مشیناں خرید لیاں نے بڑا کچھ بن گیا ہے بابا سچا ہے تے تاں ہی تویز وچ اثر ہویا ہے نا ساڈا جیڑا کوئی بیمار ہوندا ہے بابا دوروں ہی چھو کردا تے آرام آ جاندا ہے اچھا جے انہاں گلاں نال اگر تویزاں نال تے چھو نال سچائی ہے اگر تیرے نزدیک حق نو پرکھن دا معیار یہ تے چل میں ہندو کھاواں تینوں جڑے بتاں کو جاندے نے وہ تھڑے مجور بیٹھے نے وہ چھو کر دے نے تے آرام آ جاندا ہے تویز دیندے نے کاروبار چل پھر ہندو بھی سچے ہی ہوئے نا تو چنگا سچائی دا معیار بنا لے رزق دا ودانا کٹانا اے سچائی دا معیار نہیں سچائی دا معیار کی یہ خاتو برخانکم ان کنتم صادقین جے سچے ہوتے دلیل لے آؤ دلیل کیڑی آئے گی فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ بِالْبَيِّنَاتِ وَالزُّبُرِ اللہ پاک فرماندے نے جڑے مسئلے دا تانوں نہیں پتا انہوں علماء کرام دے کول پوچھو لے کر پوچھنا کس طرح ہے کتاباں دی دلیل دے نال پوچھنا جنوں مسئلہ پوچھو انہوں آکھو حوالہ بھی دے وے کیڑی حدیث ہے کیڑا باب ہے کیڑی کتاب حدیث دا نمبر وغیرہ کی ہے حوالہ پوچھو فرمایا بالبینات والزبر آئی حق نو پرکھندہ طریقہ دلیلاں لے کے حق نو تلاش کر دلیلاں لے کے تلاش کر کتاباں دیاں دلیلاں دے نال دین نو پرکھیا کر اور کتاباں کیڑیاں نے پیراں دیاں لکھیاں تصوف دیاں لکھیاں اماماں دی فقہ دیاں کتاباں نا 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 تراکت فیکم امرین لم تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ
سب تھی افضل اعلیٰ نعمت کارن اہل ایمان ایک قرآن محمد دجا سرور دعا جہانا جس نو دو میں اے ہاتھ آئیاں انہیں پائیاں سب پلائیاں جنہیں اینا دعا دا دامن پھڑیا پھر رحمت چڑیاں لائیاں کتاباں نہیں ایک قرآن تے نبی پاک علیہ السلام دا فرمان اے حق دا میاری میرے دوستا تے ویرہ در بات تے توجہ کردہ جا میرے پیغمبر فرماندے نے پھر کئی لوگ یہ نونی منن گے اے دینا دو نہران چل دیاں ہون گیاں ایک نہر پانی دی ہوئے گی تے دوجی آگ دی ہوئے گی چھونے پیغمبر فرماندے نے چونکہ دجال دجل چوئیں تو کھا جڑی پانی دی حقیقت دے اندر آگ ہوئے گی جڑی آگ حقیقت دے اندر گلزار ہوئے گی سونے پیغمبر فرماندے نے اگر وقت آوے تے حق تے ڈٹ جائیں اگر تینوں آگ دی نہر وے سٹے تے اتھے جانا پسند کر لویں کیونکہ جڑی آگ حقیقت دے اندر آگ نہیں گلزارے دو نہراں جدر جائے گا دے نال نہ جان گیاں حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ سونے پیغمبر دے کلو سوال کر دینے سونے پیغمبر جی میں سنے کہ لوکی کہندے نے دجال دینا روٹیاں دا پہاڑ ہوئے گا حضرت مغیرہ نے پھر سوال کیتا آپ فرماندے نے مغیرہ تینوں کی گل ہے دجال دے بارے تو بڑی سوال کردہ رہی ہے سونیا میں سنے ہیں لوکی کہندے نے یعنی پہلی آسمانی کتاباں دی خبر مشہور ہوئی ہے کہ دجال جائے گا تے نالو دے روٹیاں دا پہاڑ ہوئے گا پہاڑ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایدہ رد نہیں فرمایا میرے پیغمبر نے ایدہ رد نہیں کیتا بلکہ میرے پیغمبر فرماندے نے اللہ دے اتے ایک کم بہت ہی آسان ہے میرے پیغمبر نے یہ بات کہہ دیتی ہے یعنی حدیث دے وچوں ثابت ہو گیا دجال جدر جائے گا روٹیاں دا پہاڑ بھی دے نال ہی جائے گا کیوں جائے گا اس واسطے کہ کئی پتہ ہے تو اس واسطے اللہ نے پہاڑ نال کلنا ہے کہ کئی لوکی ہوندے نے پیٹو کئی نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم پکی پکائی روٹی ہمارا ایک اعلان کپڑا روٹی اور مکان ہوندے سن اعلان کری اے ہن لگا جے اعلان کرنے ہوئی دجال بھی کہہ رہے ہمارا ایک اعلان کپڑا روٹی اور مکان اور بات نہ توجہ فرماندے نایا جے دجال دینا روٹیاں دا پہاڑ ہوئے گا کئی لوکی ہوندے نے روٹی دے بچارے ہوندے نے اس بات روٹیاں دا پہاڑ نال ہوئے گا کہ روٹیاں دی وجہ تو کئی دے پیچھے لگ جان گے میرے پیغمبر فرماندے نے دجال زمین تے چلے گا اے دے پیچھے زمین دے خزانے اس طرح ابلن گے اوپر باہر نکلن گے کتے سونے دی کانے باہر نکل آئی ہے چاندی دی کانے باہر نکل آئی ہے اور کوئی تات کانے باہر نکلے دجال دے پیچھے ٹر پہن گے اے جننے زمین دے خزانے پیچھے ٹر پہن کس طرح نبی پاک نے مثال دیتی لو میں نے اس گل دی سمجھ ادن آئی ہے جدن میں صحیح مسلم دی روایت پڑھی سی کی مثال نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے زمین دے خزانے نکل کے اے دے پیچھے اس طرح چلن گے جس طرح شہد دیاں مکھیاں اپنی ملکاں دے پیچھے چل دیاں نے شہد دیاں مکھیاں اپنی ملکاں دے پیچھے میں نے مسئلے دی ادن سمجھ آئی ہے اے گل دی میں ایک دفعہ سنی سی گل وہ مکھیاں دی ایک ملکہ ہوندی ہے تے جڑے شہد بناندے نا ڈبیاں چا باہر جڑے فارمی بناندے نے انہاں ملکاں نو کنٹرول کیتا ہوندا او بابا جی نے جگایا جے تے ساڈے کمال بابا جی نے ماشاءاللہ ماشاءاللہ
انہاں دی عمر وڈیری ہے پر انہاں دے جذبات بڑے جوان نے. اللہ اکبر اللہ اکبر. اس دن میں نے پتا چلیا کہ واقعات نے با سچی انہاں دے کنٹرول دے اندر ملکہ گھندی ہے. ملکہ مکھیاں جاندیاں نے دور دراتے تے پھر ملکہ دے پیچھے آ جاندیاں نے ایتھے ڈبیاں دے اندر آ کے شاہ لاندیاں نے. تو بات کر رہے ہیں میرے پیغمبر فرماندے نے اے دے پیچھے اس طرح خزانے چلن گے زمین دے جس طرح شہد دیاں مکھیاں اپنی ملکہ دے پیچھے چل دیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے آپ فرماندے نے شہد دیاں مکھیاں جی میں ملکہ پیچھے چلیاں خزانے بھی پیچھے چلے نے. اور انہاں خزانیاں نے نال کیوں ٹرنے تاکہ جڑے دنیا دے لالچی لوکی سونے چاندی درم و دینار پیسے تیلے دے لالچی لوکی نال ٹر پین گے. ازمائش ہوئے گی ازمائش. روٹیاں دا پہاڑ ازمائش. اے سونے چاندی وغیرہ دے خزانیاں دا نال ٹرنا ازمائش. نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے آخر زمین تے چل دیاں چل دیاں چل دیاں چل دیاں جس ویلے مدینہ پاک دے کو جائے گا آپ فرماندے نے 3 شہر ایسے نے مکہ مدینہ تے بیت المقدس. یہ 3 شہر ایسے نے جنہ دے اندر دجال داخل نہیں ہو سکے گا. نبی پاک علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے 3 شہراں دے اندر انہاں دے ہر رستے دے اتے اللہ دے فرشتے تلواراں لے کے کھڑے نے پیراں لگ گئے. جدھروں داخل ہون لگے گا فرشتے تلواراں لے کے دے پیچھے چڑھ جان گے. مدینہ پاک دے باہر پہنچیا ایک پتھریلی جگہ پتھریلا علاقہ. پتہ نہیں یہ بات درست ہے یا غیر درست ہے. تسی اے میرے ساتھی رہے نہ تھے مدینہ شریف دے اتھے میں ایک ساتھی نے سفر دے دوران دکھایا کہ اوڈا سامنا پہاڑی دے پیچھے محلے نا یہ دے بارے بعض علماء دا خیال ہے کہ اس پہاڑی تے دجال آئے گا اے محل دے کول. تو بات عرض کر رہے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مدینہ پاک تو باہر دجال ہوئے گا. مدینہ پاک تو باہر ایک ریتلا میدان پتھریلا اوتھے دجال آ کے ڈیرا لائے گا. چونکہ اے دے فوجی اے دے نال کھون گے انہاں نو آکھے گا آؤ ادھر ٹیلے تے چڑھو. مدینے وال چاتی مارے گا مسجد نبوی وال چاتی مارے گا کہے گا او سفید محل جڑا احمد دا محل صلی اللہ علیہ وسلم. ادھر مدینے میں شور پہ گیا دجال آ گیا دجال آ گیا. مدینے دے ایک جماعت مجاہدین دی کسی علاقے جہاد تے گئی ہوئے گی. جدوں آواز پہنچے گی دجال آ گیا مدینے تو بعد ڈیرا او تو چھڑ کے جلدی نہ دوڑن گے کر. کیوں؟ دجال وال سب تو زیادہ عورتاں مائل ہون گی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوکی مدینے دے جلدی نہ لان گے اپنیاں ماواں نو اپنیاں پہناں نو بیویاں نو بیٹیاں نو جلدی نہ انہاں نو اندراں دے اندر کمریاں دے اندر تے اپنے مکاناں وے محصور کرن گے. بلکہ باس تے تھو تک انہاں نو کرن گے کہ رسیاں دے نال بن دین گے تاکہ کو بی دجال دے فتنے دے اندر مبتلا نہ ہو جائے. کسے نو مدینے چو نکل نہیں دیتا جائے گا. مدینے تک مدنی موقع جوان نکلیا کہندا میں جا کے دیکھ کے آواں دجال کی ہے. جس ویلے دے کول آئے گا تے دجال نو پکڑ کے کہے گا مینوں رب مان. او کہے گا تو تے دجال تیری پیشانی تے لکھے ہے کافر. غصے وچ آ جائے گا غصے وچ آئے گا تے آدے نتھلے جڑے نتھنے اے پھل جان گے غصے دے نال. جدوں نتھنے پھلن گے تلوار پکڑے گا تے مدنی موقع دے 2 ٹوٹے کر دے وے گا قتل کر دے وے گا. قتل کر کے ایک ٹکڑا ادھر پہ آئے دوسرا ٹکڑا ادھر پہ آئے. اے دے وچوں دی گزرے گا اے دے وچوں دی گزرے گا بڑے غصے دے نال پھر رہا ہے. اے دے نال چلن والے لوکی بڑے متاثر نے. ویکھو
دیکھو اے رب ساڈا بڑیاں قدرتاں والا ہے، کہے گا اگر کہو تے مینوں زندہ بھی کر دیا، ہاں جی کر دیو، اس ویلے نو زندہ کر دے گا۔ زندہ اے نہیں کر رہا، اللہ نے انہوں عارضی اختیار دیتا زندہ کرن دا، لوکاں دی ادمائش دے واسطے اختیار عارضی طور تے دیتا ہے، اور زندہ کر دے گا۔ کہے گا دس میں ربا کے نہیں، مدنی موخر کہے گا نہیں مینوں تے پہلو ہی نبی پاک دی حدیث تے میرا ایمان سی تو دجال ہے، لیکن ہن تے پکا یقین ہو گیا ہے، اینو یقین ہو گیا تو دجال ہے۔ میرے نبی نے جو دسیا سی وہ واقعی ہو گزریا میرے نال، ہن دوبارہ انہوں مارن دی کوشش کرے گا۔ نبی پاک فرماندے نے اللہ پاک کو دی گردن نو تانبے جیسی مضبوط کر دے گا، بڑی کوشش کرے گا، دوبارہ انہوں مارن تے قادر نہیں ہوئے گا۔ لو اختیار مک گیا نا۔ کمال سنو، ایک کمال دی گالو میں نا اللہ رحم کرے، کئی مولوی انہیں گمراہ ہو گئے نے۔ ایک مولوی تقریر کرن دے اگلے دن کہندا ہے دجال جھوٹے نو انہیں اختیار مل گئے نے تو سچے ولیاں نہیں مل سکتے۔ اور میں کہا بیوقوف نو آکھو پاگلا ہوتے لوگاں واسطے فتنہ تے ولی فتنہ ہوندے نے، انہوں تے رب نے بنانا ہے، فتنہ تا اختیار دینے نے عارضی۔ انہوں نے انی عقل نہیں آن ڈائی، اپنے ملو شان بیان کرن دے نے، کرن تو ہی دے اور دجال تے فتنہ۔ اللہ اکبر۔ تو بات را توجہ فرمایا جے بات عرض کر رہے ہیں دجال جس ویلے دوبارہ اس مدنی موخد نو قتل نہیں کر سکے گا، جدو دوبارہ قتل نہیں کر سکے گا بڑا شرمندہ ہندہ نکل جائے گا، جدو نکلے گا پھر مکہ مکرمہ تو بار، پھر شام دے علاقے دے اندر چلا جائے گا، ادھر شام دے علاقے دے اندر پہنچے ہے، ادھر اللہ پاک دے پیغمبر حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام، حضرت عیسیٰ پیغمبر جنہوں اللہ پاک نے زندہ آسمان تے اٹھا لیا ہے، اس زندہ آسمان تو اللہ انہاں دا نزول فرمائے گا۔ حضرت عیسیٰ پیغمبر نے زلفاں رکھیاں ہون گیاں کالے وال نے، سبحان اللہ، بڑا پیارا چہرہ، خوبصورت رنگ ہے، خوبصورت نینو نقش نے۔ حضرت عیسیٰ پیغمبر نے زرد رنگ دا جوڑا پایا، زرد یہ نبی واسطے خاص ہے، زرد رنگ مردہ واسطے جائز نہیں، صحیح مسلم دی روایت نبی پاک نے منع کیتا ہے زرد رنگ پہنن تو کپڑا، باقی رنگ ٹھیک نے، اے نبی واسطہ خاص ہے۔ زرد رنگ دا انہاں نے جوڑا پہنیا ہوئے گا تے فرشتیاں دے دو فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے نے، بیت المقدس دے مشرقی مینارے تے اترن گے، مشرقی مینارے تے اترن گے تے لوکی انہاں نو دیکھن گے، چونکہ نماز دا ٹائم ہوئے گا، نماز دے ٹائم تے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا، حضرت عیسیٰ علیہ السلام تشریف لے آن گے۔ میرے پیغمبر فرماندے نے کہ حضرت عیسیٰ انج محسوس ہوئے گا جنہیں تازہ غسل خانے چو غسل کر کے آئے نے، اگر اپنے سر نو چوکان گے پانی جڑے پانی دے قطرے گرن گے، اگر سر چکن گے تے پانی دے قطرے سر دے اتے والاں دے اتے موتیاں دی طرح چمکن گے۔ پگڑی ہے نا سر تے تائیں چمکنے نے، نہیں سمجھ نہیں آئی۔ جناب عیسیٰ علیہ السلام ننگے سر ہونگے، ننگے سر، ننگے سر، ننگے سر ہونگے۔ حضرت عیسیٰ پیغمبر ننگے سر ہونگے، ننگے سر ہونگے، جس ویلے اپنے سر نو چوکان گے تے پانی دے قطرے گرن گے تے سر اٹھایا تے پانی دے قطرے موتیاں دی طرح چمکن گے۔ میرے پیغمبر اسلام دی حدیث پاک جو پتہ چل گیا، پھر ادھر نماز دا ٹائم ہوئے گا، انہاں نو کیا جائے گا نماز پڑھاؤ، امت محمدیہ دی شان ظاہر کرم دے واسطے حضرت عیسیٰ اللہ دے حکم دے نال کہن گے اس امت دی امامت کرانا انہاں امتیاں دا حق ہے، تسی نماز پڑھاؤ۔ وقت دا امام نماز پڑھائے گا، وقت دا امام کیڑا ہوئے گا، حضرت امام مہدی رحمت اللہ علیہ انہاں تو پہلے آ چکے ہون گے۔ حضرت امام مہدی کس طرح آن گے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے مشرق دے والوں ایک خلیفہ ہوئے گا، خلیفہ عرب دا، جدوں فوت ہو جائے گا او دے پتر خلافت تے لڑدے ہون
گے جھگڑتے ہون گے میں خلیفہ بننا میں خلیفہ بننا ہے اسے جھگڑے دے دوران چونکہ لوکاں دا کوئی خلیفہ نہیں ہوئے گا لوکی یہ خلیفے تے جمع نہیں ہون گے فرمایا مشرق دے والو ایک فوج آوے گی انہاں دے جھنڈے ہون گے سیاہ آپ ہی غور کر لیا جے سیاہ جھنڈے سیاہ جھنڈیاں والی مشرق دے والو فوج آئے گی اور جتھے نبی پاک علیہ السلام نے حدیث بیان کی تھی مدینہ شریف مدینے تو بالکل مشرق جڑا او عراق کوفہ ہے اس علاقے دے ویچوں مشرق دے ویچوں فوج آئے گی سیاہ چڑیاں والی آئے گی لوکاں دا قتل مسلمانہ دا انہاں کرنگے قتل انہاں مسلمانہ دا کرنگے اس تو پہلے انہیں قتل دی کتی کتے مثال قائم نہیں ہوئے گی انہیں قتل ہون گے آخر کر حضرت امام مہدی رحمت اللہ علیہ نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں دا نام میرے نام تے ہوئے گا محمد انہاں دے باپ دا نام میرے باپ دے نام تے ہوئے گا عبداللہ ہن اے عبداللہ دا بیٹا محمد لقب دا امام مہدی ہے اے ہوئے گا تے اللہ پاک کے نانو ظاہر اس طرح کرے گا انہاں دیاں کچھ نشانیاں لوکی ویکھن گے تقوی طہارت ویکھن گے اے بیت اللہ دا طواف کر دیاں پہچانے جان گے کچھ لوگاں دے ذہناں وچ اللہ القاء کرے گا جڑے معتبر تے مقتدر قسم دے لوکی نے انہاں نو اپنا خلیفہ منتخب کرنگے ایک انہاں دی خلافت جاری ہوئے گی حضرت امام مہدی حضرت عیسیٰ آنگے تے امام مہدی جماعت کرانگے اور گل جڑی کرن والی یہ توجہ فرمایا جے کہ عیسیٰ پیغمبر انہاں دا سر ننگا ہوئے گا ننگے سر نماز پڑھنگے آج لوکی کہندے نے ننگے سر نماز نہیں ہوندی منو دسو حضرت عیسیٰ نبی تے کی فتوہ لاؤ گے حضرت میمونہ کہندیاں نے نبی پاک نے میرے کرنے نماز پڑھی ہے ایکو چادر دے اندر اس طرح سارے جسم نو چادر نہ لپیٹے آپ او دے کنارے بغلاں دے تھلیوں دی نے کال کے گردن دے پیچھے گنڈلا دیتی ہے سر ننگائے میرے پیغمبر نے ننگے سر نماز پڑھی ہے حضرت جابر کہندے نے حضرت جابر نے اپنے شاگرد دے سامنے اپنے سر دے کپڑا لا کے تھلے رکھ کے ننگے سر نماز پڑھی شاگرد کہندا حضرت جی ایک ہی وجہ صحیح بخاری دے لفظ نے فرمایا میں تینوں دسنا چاہنا ماں کہ اس طرح نماز پڑھنی میرے نبی دی سنت ہے ننگے سے نبی رحمت علیہ السلام آئے جماعت کھڑی ہوگی تکبیر ہو گئی لوکاں نے صفحہ قائم کر لیاں نے اقامت ہوئی تے نبی پاک علیہ السلام فرماندے نے الا رسلکم اپنی اپنی جگہ تے ٹھہرو میرے پیغمبر مصلی امامت تو ہٹے اپنے کر تشریف لے گئے تے جا کے غسل فرما کے آئے میرے پیغمبر دے پروانے صحیح بخاری دی روایت ہے نبی پاک علیہ السلام غسل کر کے آئے تے نبی پاک علیہ السلام اپنے نبی پاک دے ہاتھ سر مبارک تے نے پانی دے قطرے پہ نکل دینے یعنی نبی پاک اپنیاں سلفاں والا نو چاڑ دینے پانی پہ چاڑ دینے اسی طرح آپ مسلح تے آکے کھڑے ہو کے نماز پڑھائی کپڑا رکھن دا ذکر کوئی بندہ میں نے بخا دے ننگے سر آئے نے سر تو پانی دے قطرے گر رہے نے سار تے ہوتے ہاتھ رکھن دا مقصد کی سی پانی چاڑ دینے اس طرح مسلح تے آکے گلے والا نال نبی پاک نے نماز پڑھائی کپڑا رکھن دا کوئی بندہ میں ذکر بخا دے میں زید نہیں کر رہا کہ ننگے سر ہی پڑھنی ہے میں کہہ رہا کہ ننگے سر تے سر ٹکن والا مسئلہ ہی نہیں ٹاکے پڑھ لو ننگے سر پڑھ لو مسئلہ ہی نہیں جنہوں لوگ کا انہا عام بڑھاتا ہے دونوں طرح پڑھ لو تو بات رہا توجہ فرمایا جے بات میں عرض کر دیتی ہے ننگے سردیاں سمرن باتاں آگئیاں تے باتاں کر گیا حضرت عیسیٰ پیغمبر دا نزول ہوئے گا حضرت عیسیٰ علیہ السلام نو دسیا جائے گا حضرت جی دجال آ گیا نبی پاک علیہ السلام فرمان دے نے حضرت عیسیٰ اپنے ساتھیاں نو نال لین گے دجال دے مقابلے دے واسطے نکلن گے میرے پیغمبر فرمان دے نے دجال
شام دے علاقے اندر ایک جگہ دا نام ہے باب لد، اس مقام تے پہنچیا ہوئے گا، لوگاں نو فتنے دے اندر ڈال دا ہوئے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے حضرت عیسیٰ اپنے ساتھیاں نو لے کے پہنچن گے، دجال جدوں حضرت عیسیٰ نو دیکھے گا اس طرح کھرنا شروع ہو جائے گا جویں نمک دی ڈلی پانی اندر سٹو تے کھر جاندی ہے۔ جناب عیسیٰ تلوار مار کے نو قتل کر دین گے، جدوں ایک قتل ہو گیا انہیں دے ساتھی فوجی یہودی تے دوجے لک دے پھرن گے، جتھے جتھے چھپن گے مسلمان پیچھے رل کے قتل کرن گے، حتیٰ کہ کسی دیوار پیچھے چھپے ہیں، دیوار آواز دے گی مسلمانہ دوڑ، یہودی میرے پیچھے چھپے آئی قتل کر دیتا ہے۔ اگر کسی درخت دے پیچھے چھپے ہیں درخت بولے گا سوائے کابلی کی کر دے، باقی سارے درخت بھی کہیں گے ایک کابلی بڑا منافق ہے، انہوں چنگی طرح وڑ وڑ کے بالیا کرو ٹھکا ٹھکا کے۔ اللہ اکبر اللہ اکبر۔ باقی سارے درخت جڑے نے گواہی دیں گے، آواز دیں گے میرے پیچھے یہودی چھپے آئی، انہاں نو قتل کر دیتا جائے گا، چن چن کے ساریاں نو دجال دے ساتھیاں نو قتل کر دیتا جائے گا۔ اللہ پاک دجال دے فتنے تو لوکاں نو محفوظ کر لوے گا۔ اجے دجال دا فتنہ ٹھپے آ جائے گا، ایک اور نواں فتنہ آ گیا، یا اجوج ماجوج، یاجوج ماجوج مخلوق انسانیت چونے، حضرت آدم دی اولاد چونے، لیکن چونکہ وہ جنگلاں دے لوگ نے تہذیب نہیں، درندہ صفت لوگ نے، وہ درندہ صفت جانورانو چیر پھاڑ کر کے کچیاں کھا جانا لے۔ اللہ اکبر۔ ذوالقرنین بادشاہ قرآن پاک نے بیان کیتا ہے سورت قاف دے اندر، ذوالقرنین بادشاہ جس ویلے سیر کردہ کردہ یاجوج ماجوج دے علاقے دے اندر پہنچے آئے، اتھوں دے لوکاں نے شکایت کیتی ہے حضرت جی آ جڑے دو پہاڑاں دے درمیان در رہے ایتھوں یاجوج ماجوج لوکی آندے نے، آ کے ساڑیاں فصلاں کھا جاندے نے، جانور لے جاندے نے، بڑا نقصان دیندے نے۔ حضرت ذوالقرنین نے کہہ دیتا مسلم بادشاہ انہیں کہہ دیتا تسی میرا تامن کرو، مینوں ایتھوں علاقے چوں چیزاں مہیا کرو، پتھر لے آؤ دیوار بنا دیتی جائے، پھر تانبے نو ٹال کے تے سیمڑ دی طرح اتے تانبے نہ پلستر کر دیتا جاندا ہے، اے دیوار لا دیتی جاندی ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے ہر روز آندے نے آ کے تے دیوار نو توڑ دینے، جدوں بالکل ٹوٹن دے قریب جاندی ہے تے انہاں دا سردار کہندا چلو تھک گئے ہیں، چلو واپس چلیے، باقی کل آ کے توڑاں گے، تے کل آم تک دیوار پھر سلامت ہو جاندی ہے۔ نبی پاک فرماندے نے روزانہ ایسا معاملہ ہو رہا ہے، سونے پیغمبر فرماندے نے جدوں اللہ پاک نو قرب قیامت انہاں دا بار کڑنا مقصود ہوئے گا تے انہاں دا سردار کہے گا رہن دیو جڑا باقی تھک گئے ہیں، جنی توڑی ہے تھک گئے ہیں، باقی جڑی رہ گئی ہے انشاءاللہ کل نہ کے توڑاں گے۔ جدوں انشاءاللہ انہاں دا سردار کہے گا اللہ پاک لفظ دے اندر اینی برکت پا دے وے گا، صبح آن گے اوتھے دی اوتھے دیوار ہے، یعنی سلامت نہیں ہوئے گی، جنی ٹوٹی ہے ٹوٹی رہ گئی، اگے سلامت ہو جاندی سی، آج جڑی ٹوٹی ہے سلامت نہیں ہوئی، تے باقی ماندہ دیوار توڑ کے باہر نکلن گے۔ میرے پیغمبر فرماندے نے ایسی مخلوق ہے یہ ساریاں لوکاں دیاں جنو سبزیاں فصلیں ساریاں کھا جان گے، پانی پی جان گے، ہر چیز کھا جان گے۔ لوکی مسلمان اپنی اپنی آبادیاں تے بستیاں تے مکانہ دے اندر مخصور نے۔ حضرت عیسیٰ نو حکم ہوئے گا اپنے ساتھیاں نو لے کے تور پہاڑ تے چلا جا، تور پہاڑ تے چلے گئے، یاجوج ماجوج آئی تباہی مچا دیتی۔ آج بھی جڑا تباہی مچائے کہیں نہیں ہو کتھوں آگئے ہو یاجوج ماجوج کتھوں آگئے ہو، تباہی مچا دین گے، چاروں طرف ویکھن گے کوئی زمین والا نظر نہیں آ رہا، سارے مار دیتے نے، ہن اسمان وال تیر چلان گے، تیر چلن رہے نے،
جدو تیر واپس آن ڈے انہیں اللہ دی قدرت دے نال خون دے لبڑے ہوئے واپس آ رہے خون آلود کہنے کہ لو اساں آسمان والے نے مار دیتا ہے بس حضرت عیسیٰ پیغمبر اسلام دے ساتھی معصور نے تے ہور لوکی اپنے اپنے علاقیاں دے اندر معصور نے لوکی اللہ تو دعا کرنگے اللہ اے فتنے تو ساڑی جان چھوڑا لے نبی پاک فرما دے نے اللہ پاک انہاں دی دعا قبول کرے گا انہاں دی گردن اندر پھوڑا نکلے گا پھوڑا سارے مر گئے یجوج مجوج بڑے بڑے درندے صرف جوان ہونگے انج لاشاں پئیاں نے زمین تے ہن لاشاں بدبو چھڑ گئیاں نے حضرت عیسیٰ تے انہاں دے ساتھی بڑے پریشان نے اللہ بدبو بڑی زمین تے پھیل گئی ہے دعا کرنگے تے اللہ کا جانور کلے گا لمیاں گردناں والے جانور اوہ جا جانور دنیا تے اگے کسے ویکھیا نہیں ہوئے گا بڑے بڑے جانور اونٹاں دی طرح لمیاں گردناں او جانور آن گے انہاں لاشاں نو چکن گے جتھے اللہ کہے گا اوتھے نہ لاشاں جا کے سٹ دیں گے چونکہ وہ بدبو پھیلی ہے کسی دی چربی گری کسی دے گوشت دا ٹکڑا گریا لاشاں نو گل گئیاں بدبو بڑی زمین تے اللہ پاک پھر موسلادھار بارش پائے گا تے بارش دے نال ساری زمین نو تو دیتا جائے گا تون تو بار اور اللہ پاک دی قدرت دے نال اینی رزق دی فراوانی ہوئے گی حضرت عیسیٰ علیہ السلام اپنی ساتھیاں نو لے کے آن گے اور بھی لوگی اپنے اپنے کمرے مکانہ چو باہر آئے اور زمین تے اینی فراوانی ہے اینی اللہ دی طرف رزق دی فراوانی ہوئے گی ایک انار جڑا پورا ایک انار جڑا پورے گھر دے افراد کھان گے تے رج جان گے ایک بکری دا دودھ پورے پورے گھر دیاں لوکاں نوں رجا دے گا اینی اللہ دی برکت ہوئے گی اینی اللہ دی برکت حضرت عیسیٰ پیغمبر دنیا تے حکومت کرنگے 7 سال حکومت کرنگے شادی کرنگے اللہ پاک انہوں اولاد بھی دے گا بیت اللہ دا حج کرنگے حج بھی کرنگے تے عمرہ بھی بیت اللہ دا کرنگے پھر قرآن و سنت دی تبلیغ کرنگے جو حدیث اندر لفظ نے قرآن تے حدیث دی تبلیغ کرنگے وہ تھے اے نہیں کہ فقہ حنفی دی تبلیغ کرنگے فقہ مالکی دی فقہ شافعی دی جعفری دی صرف قرآن تے حدیث دی تبلیغ کرنگے اہل حدیث بھی تبلیغ کر دینے تے اس قرآن تے حدیث دی مسلک اہل حدیث کی دا نام ہے حکم اللہ دا او دیتے عمل کرم دا طریقہ رسول اللہ دا اے دا نام دین ہے اے دا لقب مسلک اہل حدیث ہے یعنی عیسیٰ پیغمبر آن گے مسلک اہل حدیث دا پرچار کرنگے اللہ اللہ مسلک حقہ اہل حدیث زندہ علماء اہل حدیث زندہ محقق اہل حدیث مولانا محمد نواز شیما صاحب تو بات نہ توجہ فرما دے رایا جے بات توجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے نے سونے محبوب پیغمبر دا فرمان سنیا جے سونے پیغمبر اسلام فرما دے نے پھر میرے پیغمبر دی فرمان تے غور کرے آجے آپ فرما دے نے پھر لوگ حضرت عیسیٰ حکومت کرنگے زمین تے بڑا من پھیل جائے گا پھر ایک ویلا آئے گا ایک وقت آئے گا کہ ایک ہوا چلے گی شام دی طرفوں مومنہ دیا جسمانوں چھوئے گی اس طرح محسوس ہوئے کہ جب ریشم دا ٹکڑا پہ لگن دیا مینوں بس او ہوا لگ دی جائے گی مومن فوت دے جان گے سورج جڑا مشرق دی بجائے مغرب دے والو طلوع ہو جائے گا اے بھی قیامت دیاں بڑیاں نشانیاں چو نشانی ہے اے بھی قیامت دیاں بڑیاں علامتاں تو بڑی علامت ہے سورج مشرق دے بھی چو طلوع مشرق والو مغرب دے والو طلوع ہو جائے گا پھر نبی پاک علیہ السلام فرمان دے نے مومن لو کی ہوا دے لگن دے نال فوت ہندے جان گے فوت ہندے جان گے باقی کو مومن باقی نہیں رہے گا سارے کافر
باقی رہ جان گے جدوں کافر خالص باقی رہ جان گے انہاں تے قیامت قائم کر دیتی جائے گی وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ بڑے اختصار دے نال قیامت دیاں بڑیاں علامتاں عرض کیتیاں نے تواڈے ٹائم دا خیال رکھ دیاں ہویا زندگی رہی پھر حاضر ہویا تے اس تو اگے شروع کران گے قیامت کیویں آنی ہے پھر لوکاں قیامت تو بعد کس طرح اٹھنا ہے پھر اگے معاملہ کی ہونا ہے یہ ساری انشاءاللہ گفتگو بات ہوئے گی اور 23 تاریخ نو انشاءاللہ تعالی کنگن پور تو اگے ستوں کی ہٹھاڑ اندر جی میں شاید اگے اعلان بھی ہویا اتھے میں عنوان بیان کرنا ہے سیرت امام بخاری رحمت اللہ علیہ چونکہ میں ایک طالب علم ہاں سیرت امام بخاری اکثر جگہ تے بڑے بڑے شیوخ علماء بیان کر دینے میں بیان کرنا ہے عوامی انداز اندر چونکہ اہل علم جڑے بیان کر دینے او علماء نو تے سمجھ آ جاندی عام فہم بندے نو کئی مرتبہ بعض گلاں دی علمی لحاظ نہ سمجھ نہیں آندی میں سیرت امام بخاری بیان کرانگا خطیبانہ انداز اندر عوامی انداز اندر شعراں شوراں دے اندر تاکہ سارے نو سمجھ آئے پھر میں دساں گا امام بخاری کون نے اور اونا دی سیرت تو سانو سبق کی مل دے نے انشاءاللہ 23 تاریخ نو ستوں کی ہٹھاڑ اندر ساریاں باتاں ہون گیاں احباب تشریف لے آیا جے اللہ میرا توڑا سب دا بیٹھنا قبول فرمائے مولانا عبدالوحید کوکب صاحب انہاں دے رفقا ساتھیاں دی جتنی محنت کا وش اللہ قبول فرمائے اللہ اس کانفرنس نو قائم رکھے ہر سال ہندی روے اللہ اس کانفرنس نو ہر قسم دے فتنے آزمائشاں تو بچائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيد المرسلين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف مرضانا ومرضى المسلمين اللہ بیمارانو صحت کامل عاجل عطا فرما اللہ دکھیاں دے دکھاں نو دور فرما اللہ جتنے ساڑھے چھوٹے وڈے گناہ میرے مولا معاف فرما جتنے مومن مدخ دنیا تو جا چکے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا اللہ جنہیں دنیا تو جا چکے مومن مدخ انہاں دیاں قبراں سلامتی والے کر بنا اسی جو زندہ و اسلام تے قائم رکھ موت آوے امام دی حالت تے آئے اللہ ساڑھا خاتمہ امام تے کری خاتمہ بالخیر کر دئی اللہ اپنی رحمت دے نال اپنے فضل دے نال سانو ہر قسم دے فتنے آزمائشاں تو محفوظ رکھی اللہ ہر قسم دے فتنے آزمائشاں تو محفوظ رکھی اللہ سڑی دنیا بہتر بنا آخرت بھی بہتر بنا اللہ بیان کرم دے اندر کتے سبقت لسانی ہو گئی میرے مولا معاف کر دئی اللہ جے کمی رہ گئی تے میری طرف ہوئے جو خوبی ہوئی مولا او تیری طرف ہوئے اللہ خوبیاں قبول فرمائی کمیاں معاف فرما اللہ کمیاں معاف فرما اللہ میرے علماء کرام نے جو بیانات کیتے یا اللہ قبول فرما علماء دیاں زندگیاں لمبیاں فرما صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما اللہ ساری دنیا بہتر بنا آخرت بہتر بنا صلی اللہ علی النبی و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین